اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جی چوکی روڈ والی تمام باذوق باشعور عوام نو بندہ ناچیز سید میر دی طرف السلام علیکم صحیح عقیدہ شعر تو آغاز کہ اللہ پاک بلا کے عرشاتے آپ دے نور نو ڈٹھا کیا بات ہے حضرت موسیٰ دی جائے وانج کا تور نو ڈٹھا تے کئی این الحق صدا دے وین جنہ شاہ منصور نو ڈٹھا اور جانا صدقے سید انہا لوگا تو جنہ آپ حضور نو ڈٹھا کیا بات ہے سید سائن نے مختصر دی حاضری ایک شعر استاد محترم دا اور دو شعر آپ نے سنیا سا کہ کرے ہر کوئی اپنا آپ سنبھالا پار دے ٹھاگا ودے نے نقلی اخلاق دی مندری وچ جڑ خلق دا ناگا ودے نے تے لوٹ لین دے خاص اندازہ علی بان سر تے پاگا ودے نے اور خود غرضیاں علیہ السلام ساجے دیتا چھیڑ کے واگا ودے نے کیا بات ہے سید بھائی کہ کرے ہر کوئی اپنا آپ سنبھالا پار دے ٹھاگا ودے نے نقلی اخلاق دی مندری وچ جڑ خلق دا ناگا ودے نے تے لوٹ لین دے خاص اندازہ علی بان سر تے پاگا ودے نے اور خود غرضیاں علیہ السلام ساجے دیتا چھیڑ کے واگا ودے نے شیر سائیں کہ رکھ سکھ دی سوڑ تے نفرت دا ڈڈو سید ولاوا کڑ چا میں کوئی نہیں رسنا نال تیرے اے لفظ ڈراواں کھڑ چا تے میرے گل چو اپنی اودراں دا ہووی خیر گلاواں کھڑ چا اور دشمن دی یار گلکڑی چو میرے آنکھ دیاں باواں کھڑ چا کہ پورا ہویا نہیں قول وفاواں دا کر عید خلافی بیٹھا ہویا جرم کبیرہ پیار دے وچ کیتی نا انصافی بیٹھا تے میری نبدی تے تاس چکر اور بھوگی بھوگ میں کافی بیٹھا ہاتھ رکھ کے تیرے پیرا تے تیتھ منگدا معافی بیٹھا صحیح آخری دو شعر کہ روسے بن سن بیس بیماریاں دے پیڑا ہڈیاں چوڑدیاں ویکھی تنہائی دے سیک تو کول صدرہ مونج وانگو سڑدیاں ویکھی اور میرے نالے تیریاں بے تکیائیاں بان سوکنی لڑدیاں ویکھی اور جلے بوتنو جلمہ ہجر دیاں نیت سید چمبڑ دیاں ویکھی صحیح آخری شعر کہ تیرے نال منیت بٹاونی کائی نہیں تو بے شک کھوٹیاں کر لائے گوڑے نال بہا کے دشمنانو گلہ وڈیاں چھوٹیاں کر لائے تے میری بھوک تاس دی پرواہ نہ کر میری بھوک تاس دی پرواہ نہ کر اور پور سید کلوٹیاں کر لائے اور میری جان جناب دا سر صدقہ ہے جیوے دے لئی بوٹیاں کر لائے